میری ملت نوجوانوں اے او علی ہے جدو ماں دے شکم اطہر چائے نا تے کملی والے آقا علیہ السلام نے جدو اپنی چاچی حضرت فاطمہ بنت اسد مولا علی دی امی نو ملن واسطے آنا تے مولا علی دی امی جانے اٹھ کے کھڑیاں ہو جانا. ایک دن حضور نے فرمایا چاچی جی امی بعد امی تسی میری ماں دے بعد میری ماں ہو تے پتر آؤں تے ماما نہیں اٹھ کے کھلو دیاں ماما آؤں تے پتر اٹھ کے کھڑے ہوں دے تے تسی ماں لگ دے ہو تے میں آما تو تسی نہ اٹھ کے کھڑیاں ہویا کرو. مولا علی دی امی جان فرما لگیاں سونیا میں تے خبریں نہ ہی اٹھ کے کھڑی ہوں. مولا علی دی امی نے عرض کی دیوے کملی والے فرمان لگیاں سونیا جڑے ویلے تو ویڑے سے آ جانا ہے آ جڑا بچہ میرے شکم دے اندر ہے اے میرے پیڑ کی اکڑ جاندہ ہے اے میں نے بیٹھا نہیں دیندہ کہندہ ہے اماں اٹھ کے کھڑی آ جاؤ دیکھ نبیاں دا ایمان اے او علی ہے جڑا ماں دے شکم میں بھی نبی دا ادب کردا ہے. اجازت دے وہ تے ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو کو لو چلو تسی نہیں بولے پھر کدے کروا لو آگے تھوڑا جا حوالہ بولو باہر آواز نہیں جانی چاہی تھی تے ہاتھ بھی نہیں چکنا مات کے درے کو شہید ہی نہ ہو جائے. تھوڑا آسرہ کراؤ نا لنگر گھروں بھی کھا کے آیا کرو نال دے دا بھی ہاتھ چکنا پہ جانا ہے اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چاہ کے اچھا جو بولو سبحان اللہ. یہ تو آڑی گلی کی نام ہے جی پولے پٹھان والی گلی چلو جوڑا بھی ہے جی تے ایک گلی بڑی معروف ہے تو اڈی لاہور دی انج کرنے کہ جنہیں سبحان اللہ بولو کہ فرشتے جھک جھک پورا سال ایک دوسرے نو کہنا آؤ گلی ہے جتھے نبی دا میلاد ہوندا سننی سبحان اللہ کہہ کے جاتے ایک باری سبحان اللہ کہیے تے جنت چ ایک درخت لگ دے اج انہوں سبحان اللہ کہہ کے گھر جاؤ پتہ لگے میں تے پورا باغ لگا کے آیا. اچھا جدہ ڈی ایچ اے وچ 5 مرلے دا پلاٹ نکل آوے انہوں رات نیند تو جدہ جنت باغ لگ جائے آج پورا پورا باغ لگا کے جانا انہوں چاولو سبحان اللہ. عارفان دے سلطان نے فرمایا علم پڑھیا جوہر نہیں بنے دے جڑے ہومن ذات کبھی دعوت نہیں ملے دی پانے ہوون لکھ خزینے ہو بنا عدب نجات نہیں میرا کام مل باہو پانے مریے بچ مدینہ